کھل بوئے ویخ کے آقا تیرے دیوارے آ گئے سن دلاں دیا مہار ماں غماں دے مارے آ گئے. کسے غیر مسلم نو گوشت دینا، بولو بولو، کسے بھی مرزائی نو گوشت دینا جن نے دتا بھئی ساڈا حق سی، ساڈا حق کے بانگ دینا، جماعتے رلے کوئی نہ رلے او دی موج ہے. ساڈا کام میں حق دسنا، عمل کرے کوئی نہ کرے او دی وانڈے او جانے تے او دا خدا جانے. ساں اپنا حق ممبر رسول تے جڑا پیغام ساڈے ذمے سی او سنا دیتا، او پہنچا دیتا. تقسیم کرو اہل ایمان نو. ایک قربانی والا جانور ایسا جانور جے، آؤ میں بات سنا دا جاواں، میرے مصطفیٰ دا فرمان، آقو سبحان اللہ. حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ، اس گوشت چ کڈا کمال ہے تے کڈا برکت والا ہے. سنو، حضرت زید بن ارقم رضی اللہ عنہ صحابی رسول نے، آپ فرما دے نے حضور دی بارگاہ صحابہ بیٹھے، نبیان دے سلطان امام الانبیاء دی بارگاہ دے وچ صحابہ بیٹھے سن. دیگر صحابہ آ رہے ہیں کیونکہ جدو بارگاہ نبوت دا دروازہ کھلدا سی، صحابہ امام الانبیاء دا والدہا دا چہرہ ویکھن واسطے جوق در جوق تشریف لے آوندے سن. امام الانبیاء دے بوئے تے آ کے عرض کردے سن، کھلے بوئے ویکھ کے تیرے دیوارے آ گئے کھلے بوئے. یا اللہ جڑا ثواب سمجھ کے پڑے روضہ رسول نو سامنے رکھ کے آ کے مدینے والا پسند کر کے اپنے قدمہ چ بلا لوے، کیونکہ محبوب خدا امام الانبیاء دا در حقیقت وچ خدا دا در. کھلے بوئے ویکھ کے تیرے دیوار، کھلے بوئے ویکھ کے آقا تیرے دیوارے آ گئے سن دلاں دیا مہار ماں غماں دے مارے آ گئے سن دلاں دیا مہار ماں غماں دے ماں. عرض کرتے ہیں مدینے دے تاجدار امام الانبیاء دی بارگاہ دی اندر صحابہ تشریف فرمانے. میرے نبی امام الانبیاء دی بارگاہ چ ایک صحابی کھڑے ہوئے، عرض کیتی مازاغ دے کاجل والے آؤ، ودہا دے چہرے والے آؤ، واللیل دیاں زلفاں والے آؤ، مدینے دے لاڑے آؤ، سونے آؤ، ایک مسئلہ پوچھنا چاہنا ہوں. امام الانبیاء علیہ السلام نے فرمایا بول میرے غلام کیا نہیں. عرض کیتی سونا اے تے دسو جڑیاں قربانیاں کیتیاں جاندیاں نے 10 الحج والے دن چھترے بکرے اے جناب گائیاں اے جانور ذبح کیتے جاندے نے، اونٹ ذبح کیتا جاندا ہے. سونیا اے ہے کی ہے کملی والیا کیوں قربانیاں کیتیاں جاندیاں نے، اے کی وجہ ہے؟ امام الانبیاء علیہ السلام نے فرمایا میرے غلام سن لو، اے پوچھیا ہی قربانیاں کی نے؟ ہاں یا سیدی یا رسول اللہ اے بیان کرو قربانیاں کی نے. آ تیرے تے میرے آقا امام الانبیاء دے لبے یوہا ہلے. حضور امام الانبیاء علیہ السلام نے فرمایا سنو میرے غلاموں اے قربانیاں نے. قال سنتو ابیکم ابراہیم علیہ السلام. میرے آقا نے فرمایا اے میرے غلاموں اے قربانیاں تواڈے باپ ابراہیم نبی دی سنت ہے. اے قربانیاں کی نے؟ تواڈے باپ ابراہیم نبی دی سنت ہے.
میرے تے تیرے آقا امام الانبیاء نے فرمایا قال سنت ابیکم ابراہیم علیہ السلام، فرمایا یہ تواڈے باپ ابراہیم نبی دی سنت ہے۔ قربان جائیے امام الانبیاء دے غلاماں تو جنہاں نے پوچھ پوچھ کے نبی پاک علیہ السلام نو ساڈے واسطے آسانیاں پیدا کیتیاں، عرض کیتی سونیا اے تے پتہ چل گیا اے قربانیاں جناب ابراہیم علیہ نبی علیہ السلام دی سنت ہے۔ ماذا دے کاجل والیا اے بھی دسو نا قربانیاں کران گے تے ملے گا کی؟ صحابی کی پوچھتے نے قربانیاں کران گے تے کی ملے گا؟ اجر کی اس تے، ثواب کی اس تے؟ عزیزان گرامی امام الانبیاء علیہ السلام نے فرمایا میرے غلاموں قربانی اللہ دے حضور پیش کرو گے اس تے اجر ملے گا۔ قربانی دے جانور دے جسم تے جننے بھی وال نے اللہ ہر وال دے بدلے نیکی عطا فرمائے گا۔ قربانی والے جانور دے جسم تے جننے وال نے ہر وال دے بدلے اللہ، ڈٹ کے بولو، ہر وال دے بدلے اللہ نیکی عطا فرمائے گا۔ جدے وال وچ نیکی اس بوٹی چ نیکی کنی ہوئے گی؟ آیا سمجھ مسئلہ؟ جدے وال نیکیاں تو خالی نہیں، اس کھل دے وچ جڑا رہن والا گوشت ہے او دے وچ کنی بھاری نیکی اللہ نے چھپا کے رکھی ہے، تے تو مرزائی نو دے دے میں تے قربانی تباہ برباد ہوئے گی، عیسائی نو دے دے میں قربانی تباہ برباد۔ اس دے نے عیسائی نو دینا گوشت جائز ہے؟ او اے مسئلہ پوچھن والے اللہ دے بندے عیسائی نو گوشت دینا جائز ہے؟ کدی اپنے ذہن میں بھی سوچ کہ پرا 10 سال ہو گئے نے تو کلام نہیں کیتی او دے نال، ایک ماں دے پیٹوں پیدا ہوئے ہیں، سگے پرا آپس نہیں بول دے، عیداں شبراتاں تے نہیں بول دے، اس قدر لڑائی تے جھگڑا فساد برپا ہو گیا کہ تھوڑی جی گل تو نہیں بول دے۔ کدی کسی نے نہیں پوچھا کہ قربانی کیتی ہے دسو میں پرا نو گوشت نہیں دیندا میری قربانی قبول ہے کہ نہیں؟ سائی دے بارے اڈیاں چک چک کے زور لاندا ہے بھی سائی نو دینا چاہیے کہ نہیں؟ کدی اے بھی ویکھ کہ میں قربانی کیتی ہے میرا بھرا ہے، آخر تے بھرا ہے نا، او دا بھی حق ہے، کیونکہ پہلے فرمایا اپنا حصہ، اس تو بعد فرمایا اپنے اہل و عیال اپنے رشتہ دار جڑے نے قریبی رشتہ دار انہاں دا، تیسرا فرمایا کہ او لوگ کہ جڑے لوگ غربا نے، مسلمان مومن بندے غربا غریب لوگ۔ آؤ عزیزان گرامی امام الانبیاء علیہ السلام نے فرمایا ہر وال دے بدلے اللہ نیکی عطا کرے گا۔ صحابی عرض کردے نے معاذ آگ دے کاجل والیا مدینے دے لاڑیا سونیاں سارے جانوراں دے جسم تے وال ہی نہیں ہوندے، کملی والیا ان والے جانور دا کی حکم ہے؟ امام الانبیاء نے مسکرا کے فرمایا میرے غلام اے ان والا جانور بھی والاں والے جانور وچ شمار کیتا جاندا ہے، ان والا جانور بھی والاں والے جانور وچ شمار کیتا جاندا ہے۔